کہو ہیر تے رانجھے دا روزہ پڑیا کھڑے ہوئے وہ جڑی نکل گئی ہے مائی میں دیکھا ہاں میں تواری کار کوڑے کسی دن میں پکائی ہوا تھا میں تو یہاں باقاعدہ جنگ میرا جلسہ تے ٹانگے تے پہ ونوں وقت میں ہاں تو فارغ یہ مسئلے کیتے ودے تحقیق میں جگی تھا اگو قبرستان آ گئے آدھی چ روزہ میں پوچھے کہنا روزے ٹانگے والا اون آئے اے وڈے بزرگن میں ہیر تے میاں رانجھا ہیں دے میں سمجھے شاید ٹانگے والا تھیان پڑھا این کو کرا پتے چلو میں کہ جلے ول آسوں وقت واپسی تے زیارت کرے سوں پیچھے ہن تقریر میں مرے تو میں لگا کہ ہاں پیچھے دیگر دے بعد تقریر کر کے جو ہے پیچھے میں کہ ان کو کھڑا تو میں بنیا زیارت کی تھی آما دو قبراں آدھی روزہ بنا کھڑے اتو گنبد کائے نہیں سی خالی ہے میں پوڑا چردہ چردہ گیا سر تے کتبہ لکھا کھڑا ہا جو ان کو پڑھے متھو پکایا مشہور عاشق صادق ولی کامل میاں مراد بخش رانجھا تو سہی نا بزرگ دا پکائی میں عزت بی بی ہیر رانجھے دا نا ہا مراد بخش تے ہیر دا نا ہا عزت بی بی نکل جو گئی ہے آخر عزت بی بی تو ہونی ہے اندھی قوم شریعت ہوندی اسلام انہیں کو رجم کریں دا پیسے نال مریں دا سالے دور دے مسلمان انہیں کو ولی پیسے دینا اللہ سائیں آپ ہدایت کرے سارے نزدیک ولی ہوئے جن دی سیرت تے صورت نبی دی شریعت دے مطابق پاک محمد دی شریعت دی بیگانی زلانی دا دیکھن حرام ہے ہاں تے جیرا اغوا کر وہیں یہ تا رجم دے قابل ہے پتھر مارو کوڑے کھاوے اللہ دی قسم ہے نبی سونے نے فرمائے لوگوں اللہ نے تذنیانے اکھا زنا کریں دل ہاتھ زنا کریں دل پیر زنا کریں دل بیگانی زنانی دا دیکھنا حرام نبی پاک فرمایا بی بی خوشبودار تیل لا کے گھر دے باہر نہ آوے جری خوشبوئی دی جان تے موجود ہے بیگانے مرد نہ کچ نہ جاوے میں محمد دی غیرت برداشت نہیں کریں گی وقت ہو گیا یہ موضوع تے بیان کروں ہاں ہن سارے دور دے لوگ آدھن اساں کوئی گندی نیت نال تے پرائی عورت کو نہیں ڈٹھا میں وڈا مولوی تے نہیں نیت دے مسئلے میں کو نہیں آدھے میں تو صاف قرآن حدیث دے مسئلے بیان کرے نا اللہ قرآن ہی فرمائے یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن میرا پاک پیغمبر اپنے گھر والوں کو فرما دو اپنے دھیاں کو فرما دو مومنین عورتوں کو فرما دو گھر دے باہر آمن پردے لال آمن چادر دا گھونگٹ بنا کے آمن پاک پیغمبر دی شریعت ہی جایا اللہ نے قرآن ہی دسایا بی بی واسطے پردہ فردے اللہ پاک نے فرمایا ولا یبدین زینتہن اپنی زینت بیگانے مرد سامنے ظاہر نہ کریں ولا یضربن بارجلہن گھر دے باہر آمن ایسا ایسا آمن انہیں دے قدمے والے زیورن دی آواز پیروں دی آرتے کھسکار بیگانے مرد کان وچ نہ جاوے یہ قرآن ہی وے اللہ بی بی دی رفتار تے کنٹرول پیا کریں دے آہستہ آہستہ جاوے نبی سونے فرمائے مرد گلی دی آدھی چلن بیباں دیوار نال کھسک جامن نبی دی شریعت دا فیصلہ توں اد نیت دی اچھا تونفی صاحب اسا کوئی بری نیت نال تے پرائی زنانی کو نہیں ڈٹھا نہ اچھا نیک نیتی نال بندہ پیشاب دا گھڑچا بھرے جائے دے نیک نیتی نال بندہ اٹھتا ریگڑا کھا ونجے بکری جا پھینگڑیاں نکل ونجے درست ہے اللہ دے بندے جیری شے حرام ہے نیت دا سوال پیدا نہیں تھی دا جیری نیت نال پیشاب پیوے حرام ہے نہیں لگی تو کیوں چھکڑے ہوئے خبر 9 مہینے ماں دے پیٹی شتونگڑے کیویں کھڑے رہے گا کمال کی تینے بیبیں جو اجرے شیطان کو چاہی وجہ رہے گا تو کوئی چاک چونجا مرینہ دریا ہو سی آخر آرام ہی کو آندے آرام تو نہیں کرنا بسم اللہ تو سانی پہ پڑھ دے پیچھے بال یہ شت این مسئلہ تو پتہ تو کوئی نہیں دین کرے مسلمان تو کٹ گئے
اگر مسلمان کو دین دے مسئلے آمن ہاں تو بیبیاں ناخن پالش لئی بیٹھے رہے نہ وضو تھی نہ نماز تھی بھی ناخن پالش دا لامنا حرام ہے سارے آنکھوں چانے دور نال جنہا ہولے ہولے اکسین دی سال لائی بیٹھی ہوتی دور نال ناخن پالش دا لامنا بیبیاں سرخ میندی لگامن خبریں پتہ نہیں کیا وینیاں کریں جن میں بھولنی والی کار نو وینیاں بچیں جن یہ درد نو ہوئن خبریں بھولنی ہیں بندے ہیں سارے لوگ انسانیت کو ہر دے ویدن روٹی کھڑیں تلیں کھاندے کھڑیں ڈنگر ڈھور والی کار ڈنگر ڈھوری کھر کے چڑھ دیں بائے کے کھاندے ڈنگر ہے ان سے انسان نہیں ہے ڈنگر تھی ڈنگرے والی کار کھر کے کھانا بلکہ میں کنے اگر پوچھ دے ہوتا ڈنگریں کنے بھی ختم تھی گئے جانوریں کنے کمزور تھی گئے یہ بھیڑاں بکریاں توالے شہر جہاں جھک کے پیشاب کریں دن پلیت کتی جھک کے پیشاب کریں گے کتا ٹنگ چاہ کے پیشاب کریں دے پیشاب جا چھینٹا مری جانتے نامن ہائی تعلیم والا پترون پوش اپنا کانٹا کھلیں کھڑے تیرے کھڑا ہاتھ دیکھو ترقی بچے سے ہی تعلیم حاصل کر گئے قسمت قوم شدید ان کہیں تو سوچا ہی وے جو کھڑے تیرے پیشاب جو کھڑا کریں دے تے ہوا کھڑی کھل دیو پترون تے ترکا کھڑی تھی تعلیم اللہ کے استری کو دیکھنے ہوں ایک کو قریب توڑا پیا تھی نے بچو بدبو ہے ساری قسمت قوم شدید ختم تھی ہے مسلمانوں ہوں جانورے کرے بھی گئے گزرے تھے کئی شور کا نہیں نشے جلساں بھنگوں وہ ایک بندے گال سنائی کافی سال تھے اگر ملنگ جو بھنگ بہت ساری پیتی ہے تو بات انہیں کو پیشاب دا زورت پائے بیندے تو آپ کو پتہ ہے تو نہیں میں کو پتہ ہے انگال دا لازے دے آندے بیندے کھرانا بھنگ جو زیادی پیتی ہے تو تھے زور تو گئے پیشاب کرنے پیشاب نکل دا میں نہا یہ دورے دیج پیشاب کیتے سے پھینگا جو ابھرین تے آئین مون تے ہاتھ بیٹھا رہا واہ واہ مولا تعالیٰ کرم نہ کوئی جھاڑ نہ کوئی بدل جلے رحمت چاک کوئی سوچ کوئی سمجھ نہیں ایس والے حادین تے رحمار تے مولائی تھی گئن شراخ تو آکو کائی نہیں یہ وڈے دین دے ٹھیکدار ہیں وجہ کر دماغی توازن زیادہ خراب تھی ونجے تے بندہ کپڑے لحاظ سٹے تو آدن اے پہنچا ہویا بندے کپڑے نہیں سنبھلدا پیشاب پخانا وچ یہ سے مجروب ہے پہنچا ہویا بندے